بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے آں گے شروع۔ امی جان صبح دا ناشتہ بنا رہی ہے گی، نیچے چل تے تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے۔ اور ماشاءاللہ تے امی جان نے روٹیاں تیار ہی کر لیاں گیاں۔ ہاں جی، میں آکھیا سانجھلے سانجھلے ناشتہ انہاں نوں کرا لینے آں، اس چولہے تے چاہ رکھ لئی۔ ہاں جی۔ تے ایہہ چولہے تے روٹیاں پکا لیاں جی، صائمہ ہوراں تے مڑ مٹراں نوں وگ جانا ہوندا۔ ہاں جی۔ تے مڑ میں ہک جنی ہوندی آں، میں پچھلا کم سارا میتھوں نہیں چا ہوندا۔ ہاں جی۔ تے ہن میں وچ نا دودھ اتے رکھ دتا۔ ہاں جی۔ ہن میں پانی وچ گھت لینی آں تے پتی کھنڈ گھت لینی آں۔ ماشاءاللہ، اج جناں امی جان نے دو چولہے جناں گرم کیتے ہن گے۔ ہاں جی۔ مڑ کاہل نا کچھ کم کرنا ہوندا نا، مڑ ہک چولہے تے کم نہیں ہوندا جب۔ ہن تسی کم کرنا ہوندا ہے نا۔ جی عمران ہی کرنا تے عثمان وی، توں وی کرنا، مڑ آپاں نے تاں سانجھلے میں پکا لینی، اس طرح نہ کاہل نا۔ ہن چاہ نال اُبالا آ جاسی، نال روٹیاں میں پکا لینی۔ دو تن روٹیاں پکیاں پیاں، دو تن رہ گئیاں، چلو اوہ وی پک جاندیاں۔ اور ماشاءاللہ تے چاہ جناں بالکل ہی تیار ہو گئی اور روٹیاں جناں اوہ وی تیار ہو گئیاں۔ محمد عثمان، چاہ پا تے ناشتہ کر لا۔ اوہ تے کر لا، میں کر لا ناشتہ۔ عثمان نوں توں وی کر لا، شان ہی کر لوے، تے عمران نوں دے تے آ ابو نوں دے۔ میرے واسطے چاہ پا دے۔ آ روٹیاں تہاڈیاں دوواں نوں دتیاں پیاں، کھا لے۔ اتے پئی پلیٹ چا تے اتے سگلی دینی۔ کیونکہ چھت وغیرہ تاں ہے نا، اتوں جناں ککھ وغیرہ جناں وچ نہ ڈگ جان۔ آہ کھا لو تسی روٹی، آہ تیری ہے تے آہ شان دی روٹی، تسی ناشتہ کر لو۔ ہاں جی، ہن جناں میں ناشتہ کر لیندا ہاں کہ محمد عثمان تے جناں کردا پیا ہیگا۔ ہاں جی، تے روٹیاں صرف دو رہ گئیاں، روٹی میں پکا لئی۔ اور ماشاءاللہ تے اساں ساریاں نے ناشتہ کر لیا ہیگا تے امی جان ہن ناشتے والے برتن دھو رہی ہیگی۔ ہاں جی پت، تہانوں ناشتہ کرا لیا تے صائمہ تے شاہین ہوری مٹراں نوں وگ گئیاں۔ تے میں آکھیا میں بھانڈے دھو کے رکھ لینی آں تے ہن میں بہو کر دیون والی، اوہ دے لیساں، مڑ ہور کم وی سارے پئے نے، اوہ وی کرن والے۔ ہاں جی۔ اوہ کر لیساں۔ اک دن آہ مصیبت بنی، پانی دی بنی ہوئی ہے، کل اتھوں ہے تے اوہ خراب ہو جاندی، ٹوٹی ہیٹھاں چھڈیا تے تاں ہیٹھاں جا پوندی۔ اوہ کل وی اندر ٹٹ گیا تاں پچھلا پانی ڈھو ڈھو کے کھڈے والا بندہ تھک جاندا ہے ماڑے تے۔ جے کنی ہے میں نے کدے عثمان ہوئے، اوہ وی نہیں کھلوندا پیا، اوہ وی جاندا بندہ کہ کی کرنا۔ اور امی جان ہن کھڈے والا پانی نکالدی پئی ہیگی۔ پر پانی دی تے بہت اوکھیائی بنی کھڑی ہے نا۔ ہاں جی۔ پانی کر کے میں کھڈے والا کڈ لینی، مڑ بہو کر دے لئی سائیڈ لگتا نہ۔ اور امی جان ہن جھاڑو پھیر رہی ہیگی۔ ہاں جی، میں نا ہن جھاڑو پھیر لینی آں، میں آکھیا تے ہن میں گھڑا بھر لیساں۔ تے عبدالرحمان تے جیہڑا غنی نا، ایہہ کاغذاں دے کبوتر بنا کے تے آندے نے لیندے ہوئے تے غنی تے ہن بھج گیا۔ ہاں جی، اوہ گھر گیا ہیگا، اوہ جیہڑا بھجدا ہیگا تے دوسرا عبدالرحمان جیہڑا ریڑھ تے جاندا ہیگا۔ ہن تے سارے آ کبوتر انہاں بنا لئے۔ ہاں جی۔ ہن بھج گیا گھر۔ تے ہن جیہڑا لگا عبدالرحمان اے، پتہ نہیں انہاں ککڑ دے بچیاں نوں جاؤ۔ نہیں، ایہہ وی غنی دے پچھے جا رہیا ہیگا۔ عبدالرحمان آ، اور آ جا، اور آ جا پتر۔ اور آویں نا، اور آ، باہر جانا جاویں، اور بازار تے نہ جاویں، اور آ جا۔ اور امی جان ہن گھڑا بھردی پئی ہیگی۔ ہاں جی، میں دھو کے رکھ لیا گھڑا، میں کھما بھر لینی، پانی ٹوٹی دے تھوڑا، میں موٹر چلا لینی۔ ہاں جی۔ اے تے موٹر دا وی بڑا نہ خیال جے بنی کھڑی، ایندا نہ بورڈ ہے کوئی نہیں۔ ہاں جی، کرنٹ لگن دا جے نا کافی سارا اتھوں جے نا خطرہ بنیا کھلا ہے۔ بڑیاں کھڑیاں نیں، لاونیاں پیندیاں، پچھے بند ہو جائے۔ اور کل ویاہ واسطے امی جان نے جے نا کوئی تھوڑی بہت شاپنگ کر تے لیاندی ہیگی، اوہ وی جے نا تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے ہن۔ ہاں جی، کل اتھے نا عامر آیا تے عامر دی امی آئی۔ ہاں جی۔ انہاں آکھیا، تسی آؤ نا، اساں وی کپڑے لینے ہن، جیہڑے نا ادھر دیون واسطے لینے تے گھر واسطے وی اساں لینے۔ اتھوں مڑ صائمہ تے میں گئیاں سی، صائمہ کپڑے غنی دے وی لے آئی ہے، آپ دے لے آئی، آپاں جیہڑے مقصود واسطے لینے ہن، اوہ وی میں لے کے آئی ہاں۔ ہاں جی۔ ہاں، مقصود واسطے میں کپڑے لے کے آئی، چلو کھول کے نہیں آ، پر انہاں دی شاپر میرے کول نہیں نکلنی۔ ہاں جی۔ تے آہ چادر تے قمیض آ مقصود دے ابو واسطے لے کے آئے آں۔ ہاں جی۔ ماشاءاللہ، کتنا اک ساڈے کول جیہڑا بن سر گیا ہیگا، اتنے اک جیہڑے کپڑے لیاندے ہن گے۔ ایہہ زیادہ اچھے تے جیہڑے کپڑے نہیں بن سکے ہن گے، کوئی ہولے جیہے ہی ہن گے۔ ہاں جی۔ آہ مقصود دی امی واسطے لے کے آئے آں۔ ہاں جی، ماشاءاللہ، ایہہ سوٹ جیہڑا بڑا پیارا ہیگا۔ باقی امی جان باہر نکال تے جیہڑا دکھا دے۔ چلو ٹھیک ہے نا جی، میں آکھیا میرے کول نا مڑ میں شاپر نہیں پا۔ ٹھیک ہے۔ آئی ہے شلوار اس۔ ہاں جی۔ آہ قمیض ہے۔ ہاں جی، ماشاءاللہ، بڑی پیاری جی قمیض ہے۔ ڈیزائن ہے، بہت سوہنا ڈیزائن ہے۔ ہاں جی۔ بھاویں ماشاءاللہ تھوڑے جیہے ہولے وی کپڑے ہن۔ ہاں جی۔ ماشاءاللہ ڈیزائن بہت پیارا۔ ہاں جی۔ تے آہ اتے دی نا آہ شال لئی ہے۔ ہاں جی، ایہہ دوپٹہ ہیگا۔ ہاں جی۔ اوہ دوپٹہ وی سد لیندے، شال وی سد لیندے، مڑ جیہڑے نا ہوندے نا دنیا کپڑے والے، دکاناں والے۔ شہر والے امی جان شال سددے ہن گے تاں آپاں جے نا دوپٹہ سد لیندے ہاں گے۔ آہ وی ماشاءاللہ بہت سوہنا پیارا، سارا سوہنا رنگ نال مکس ہوئے ہوئے نیں۔ جیہڑیاں آ رہے نیں کپڑے، ایہہ لے کے آئے آں مقصود دی جیہڑی ہے نا شیشہ اوہدے واسطے۔ ایہہ وی سوہنے نیں کپڑے، ماشاءاللہ، ایہہ وی چنگی طرح نال کھول کے سارے نیں۔ کپڑا تاں اکو ہی ہے، صرف ڈیزائن بدلے ہوئے نیں۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ وی بہت پیسے ایہناں دے اکو جیہے ہی ہن گے دوواں سوٹاں دے۔ ہاں جی، ڈیزائن جیہڑا تھوڑا فرق ہیگا۔ تے آہ جیہڑا نا، آہ دوپٹہ۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ سوٹ ہی امی جان کافی پیارا ہیگا۔ کیونکہ مڑ چھوہری چھتری ہوندیاں نا، تاں انہاں نوں ایہو جیہے رنگ سوہنے لگدے نیں، تاں دی وجہ نال میں ایہہ رنگ لیا، مس میں رنگ نہیں لیا۔ ہاں جی، تے دوسرے امی جان جیہڑے کپڑے نکال تے دکھا دے۔ آہ ایہدے ساتھ شلوار ہے۔ تے جیہڑا آہ سوٹ ہے نا، ایہہ لایا ایہہ صائمہ آپ واسطے نا، تاں گئی ہے تے ایہہ اوہ لایا ایہہ۔ ہاں جی، صائمہ جیہڑا امی جان دے نال ہی گئی ہیگی تے اوہدے واسطے جیہڑا کپڑے لیاندے ہن گے تے غنی جیہڑا اوس اپنے واسطے جیہڑے لیاندے ہن گے۔ انہوں نا صائمہ کوئی آ اوہنوں ساہورے لے کے دتا کہ ہاں جی۔ مالکاں دی شادی ہے نا، تے مڑ حق بندا انہاں دا لے کے دینا۔ ہاں جی۔ او صائمہ نوں مڑ انہاں کپڑے لے کے دتے۔ ہاں جی، انہاں نے جیہڑا صائمہ نوں لا تے دتے ہن گے، تے اساں جیہڑا نسیمہ بھابی نوں جیہڑا لا تے دتے ہن گے۔ ماشاءاللہ، آہ سوٹ ہی جیہڑا بڑا پیارا ہیگا، اچھا سوٹ ہیگا۔ مہنگا ہی امی جیہڑا کافی سارا ہیگا۔ ماشاءاللہ، کڑھائی چیک کرو کنی پیاری ہوئی ہوئی ہے۔ آہ تاں آہ گلا ہے پتر، تے جیہڑا آہ نا، آہ سارا گھیرا ہے، آہ اس طرح دا بہت سوہنا پیارا سوٹ بنیا ہویا۔ ہاں جی۔ رنگ وی بڑا سوہنا نا، مسا جیہا رنگ وی سوہنا۔ ہاں جی۔ تے آہ ایندے اُتے نا، آہ اتلے نا دوپٹہ وی ہے۔ ایہ مکس ہویا ہویا نے وچ، ایندے تھوڑا جیہا کالا رنگ پا جاندا ہے۔ ہاں جی، ماشاءاللہ، دوپٹہ ہی امی جان جیہڑا بڑا پیارا ہے۔ دوپٹے تے میں نا جیہڑا کڑھائی نہیں ہیگی۔ ایہ کڑھائی نہیں ہے، صرف نا وچ نا کپڑے the design بنیا ہویا۔ ہاں جی، کپڑے دے وچ جیہڑا ڈیزائننگ ہوئی ہوئی نا۔ کروشیا جے کوئی سدے پئے تے اوندے وچ کروشے the design بنیا، مڑ انہاں دکاناں والیاں نوں پتہ ہوندا، ہاں جی۔ نہیں پتہ اتنا۔ ماشاءاللہ، بالکل ہی مسا رنگ ہے، بڑا پیارا امی جان رنگ ہیگا۔ ہاں جی، کڑھائی جیہڑا بڑی پیاری ہے سوٹ تے جیہڑا ہوئی ہوئی ہیگی۔ مینوں تے جیہڑا امی جان بہت زیادہ پسند آیا ہیگا۔ جیہڑا آہ سوٹ ہے نا، ایہ تے میں بہت خوش ہوندی پئی، بہت راضی ہوندی پئی۔ اوتھے انہاں نے، اوتھے ولاگ دے وچ وکھایا تے آپاں ولاگ دے وچ اپنا۔ ہاں جی، ایہ مامی نعید نے جیہڑا اپنے ولاگ جیہڑا دکھایا ہیگا، تے لیکن جیہڑا اساں اپنے ولاگ نہیں دکھایا ہیگا۔ اج ایہ سوٹ جیہڑا تہانوں بہن بھائی دکھا دیندے آں۔ خوش اس وجہ توں ہوندی پئی آں، مقصود دی شادی ہے تے مقصود دی امی تے ابو نے مینوں ایہ سوٹ لے کے دتا۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایہ سوٹ ہی جیہڑا بڑا پیارا ہیگا۔ ہاں جی۔ ایہ جیہڑا کل کہ پرسوں امی جان چینج کروا لیندا نا۔ ہاں جی، اگے ہور رنگ آ تے میں آکھیا بھئی او نا، اوہو جیہا اگے سوٹ مینوں نا اگلی شادی تے لے کے دتا، جس اگلے میرے بھائی دی شادی ہوئی ہے۔ ہاں جی، امی جان نوں جیہڑا سوٹ مل گیا تے اور جیہڑا مینوں سوٹ مل گیا ہیگا۔ بھائی شاہد نے جیہڑا کل ساڈے لئی فون کیتا ہیگا، انہاں کہیا بھئی جیہڑا شان علی توں شادی تے نہیں آ رہیا ہیگا۔ ہاں جی۔ میں جیہڑا کل ولاگ بنایا بھئی جیہڑا میں شادی تے نہیں جانا ہیگا۔ ہاں جی۔ تے شاہد علی آکھیا جیہڑا میرے دے نا دو سوٹ سیتے پئے نے، اک میں جیہڑا شادی تے پا لیساں، اک توں جیہڑا پا لویں، آ جاویں شادی تے۔ لازمی جانا، بھاویں کپڑے نہ وی ہوون نا، تاں وی پت جانا۔ ہاں جی۔ انہاں ناراض ہو جانا، آکھسن اسی تاں انہاں دی شادی تے گئے سے عمران دی، تے کیوں نہیں آئے؟ ہاں جی۔ او جانے پت بندہ پرانے کپڑے نال آ، دوپٹہ ہی بہت سوہنا۔ ہاں جی، ماشاءاللہ بڑا پیارا ہیگا۔ ہاں جی۔ اک واری کھول کھول کے رکھی جانی ہے تے موڑے نال لائے۔ ہاں جی۔ جیہڑا آہ پتر سوٹ ہے نا، ایہ وی آپاں نے نسیمہ نوں لے کے آپاں دتا۔ ہاں جی، آہ جیہڑا اساں نسیمہ نوں لا تے دتا ہیگا تے دوسرا جیہڑا صائمہ نوں جیہڑا اوندے ساہوریاں نے لا تے دتا۔ ہاں جی۔ جے نسیمہ دا بنا لیا، کیونکہ انہاں نے آپاں صائمہ نوں لے کے دتا، آپاں نوں تاں لازمی لے کے دینا پینا۔ بالکل امی جان۔ سوٹ نہیں بنیا تے نسیمہ دا سوٹ میں آکھیا چلو او لے لینے۔ ہاں جی، اک دا جیہڑا سوٹ بننا، اک جیہڑا شاہین دا بننا سی تے اک بھابی نسیم دا جیہڑا بننا آ گیا۔ ماشاءاللہ، ایہ وی سوہنا ہے نا۔ ہاں جی، ماشاءاللہ، آہ ایندا کلر جیہڑا بہت پیارا ہیگا سوٹ دا۔ ایندی کڑھائی پترا نا وچ وچ نا، آہ ساری بہناں بھائی ویندے پئے نا، ماشاءاللہ بڑی سوہنی کڑھائی ہے۔ آہ گھیرے دے وچ کڑھائی آندی ہے تے آہ نا جیہڑی ہے، ایہ ہیگا۔ ہاں جی، ماشاءاللہ، گلواں چیک کرو۔ آہ گلا وی ہے بہت پیارا، ایہ وی سوٹ، رنگ وی بہت سوہنا۔ ہاں جی، رنگ بڑا پیارا ہے امی جان۔ تے ایندے اُتے پت جیہڑا دوپٹہ ہے نا، او مینوں اس توں وی زیادہ سوہنا لگدا۔ ہاں جی، شاہین جیہڑا رہ گیا، اوندے واسطے جیہڑا آپاں فیر پرانے ہی او کپڑے پاوے گی۔ ہاں جی۔ شاہین بڑا دل تے بڑا کیتی کھڑی ہے پت، پر مڑ نا آپاں لا کے لازمی اوہنوں دے دیں۔ ہاں جی، کیونکہ ساڈا جیہڑا حق بندا ہے کہ اگے تے جیہڑا بھائی عمران جو اودوں کوئی تنخواہ وغیرہ لا تے آ جاندا ہے، اوہنوں جیہڑا تنخواہ نہیں ملی کیونکہ چوری ہو گیا، او ساری تنخواہ جیہڑا او لا گیا چور۔ بہت سوہنا نا، آہ وی۔ ہاں جی۔ کڑھائی دے دوپٹے دے وچ کڑھائی بہت پیاری بنی۔ ہاں جی، تے باقی شاہین ہوراں نے مٹر وغیرہ جیہڑے توں چگے آن گے تے اوندے جیہڑا ساری شاپنگ وغیرہ جیہڑا کیتی ہیگی۔ آہ شلوار ہے، آہ نسیمہ دی۔ ہاں جی۔ جیہڑے گنی دے کپڑے، گنی دے تاں میں نہیں، ہلے آپاں نہیں دکھائے۔ ہاں جی، گنی دے امی جان دکھا دے۔ چلو دکھا دے۔ گنی دی امی کل گئی آ، انہاں دو سوٹ صرف گنی واسطے لا کے آندے نے۔ ماشاءاللہ، ایہ وی بہت سوہنے اس نے۔ ہاں جی، گنی واسطے دو سوٹ ہن گے۔ ہاں جی، ساڈے کول اک نہیں ہیگا تے گنی دے جیہڑا دو دو سوٹ ہن گے۔ مہنگے نہیں ہن، ہولے ہولے بالکل۔ ہاں جی۔ مہنگے تے مڑ پت پیسے زیادہ لگدے ہن۔ ہاں جی۔ تے بالکل نا ایویں پورے جے لے کے آئی اے۔ چلو ماشاءاللہ، سکھ سکون دے نے تے رب دی ذات۔ ہاں جی، اللہ تعالیٰ جیہڑا پہنن والا نصیب کرے۔ ہاں جی۔ اللہ نصیب کرنے تے رب سوہنا انشاءاللہ نا آ دے اُتے کر کے تے ہلاوے۔ ہاں جی۔ آہ بہناں بھائیاں واسطے شیئر کیتے نے۔ جو پانے گیا انہاں بہناں بھائیاں نے۔ ہاں جی، اتنی اک جیہڑا اساں شاپنگ کر تے لیاندی ہیگی۔ مقصود دا جیہڑا ہار ہے، او حالی تے رہ گیا، او نہیں بنیا پت۔ ایہ صائمہ تے شاہین ہوری مکئی گئے، انہاں دے مٹر چگن۔ ہاں جی۔ تے جیہڑا عثمان ہے، او مکئی لاون گیا ہویا۔ اللہ کرسی تُتاں چ بن گیا تاں آپاں مقصود دا ہار ہی پت لا لیساں۔ ہاں جی۔ تے باقی امی جان تمام بہن بھائی اگے ریکویسٹ کردے جیہڑا آپاں دے چینل سبسکرائب کر لوین۔ ہاں جی۔ میرے بہن بھائی ویندے پئے، شان فیملی ولاگ ہے، جیہڑی پوری ساڈی ویڈیو ویکھی کرن، 300 سبسکرائبر رہ گیا، اللہ کرے ماشاءاللہ او وی ہو جاوے۔ اسی کامیاب جلدی ہوساں، تہاڈے بھیناں بھائیاں دے ویکھن نال یا آکھن نال، سپورٹ کرن نال اسی جلدی ہوساں۔ ہاں جی، ہن تاں امی جان جنہاں خرچے اتنے زیادہ افورڈ نہیں ہو سکدے ہن گے پیکج وغیرہ دے۔ ہاں جی۔ دے حق وچ وی دعاواں منگدی پئی آں تے آپدے حق وچ وی دعاواں منگدی پئی آں۔ اللہ سوہنا ہر نوں تندرستی دیوے تے جنہاں دے بچے نیں رب دی ذات انہاں نوں بچے دیوے۔ ہاں جی۔ جنہاں دیاں پریشانیاں نیں انہاں دیاں رب پریشانیاں ہٹاوے۔ ہاں جی، اور اج دا ولاگ اسی ایتھے ختم کرنا۔ اللہ حافظ سارے۔ اللہ حافظ۔